بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں شمائلہ نیاز۔ اج جناب والا 5 اگست ہے۔ اج کشمیر دی تاریخ دا سیاہ ترین کالا دن ہے۔ 5 اگست 2019 نوں مودی حکومت نے گھنونا کھیل کھیڈیا اور آرٹیکل 370 نوں ختم کر دتا، آرٹیکل 35اے نوں منسوخ کر دتا، کشمیر دی خصوصی حیثیت اوہدے کولوں کھوہ لئی، مقبوضہ وادی دے اتے غیر قانونی قبضہ کیتا اور بھارتی فاشسٹ سرکار نے کشمیریاں دی شناخت دے اتے حملہ کیتا، اوہناں دا قومی تشخص پامال کیتا اور اوہناں دے حق دے اتے ڈاکا پایا۔ اور اج اس ظلم نوں پورے 7 سال ہو گئے نیں۔ 7 سال توں کشمیری بدترین ظلم سہندے پئے۔ کی دنیا نوں ایہہ ظلم نظر نہیں آندا پیا؟ کی عالمی طاقتاں سچ ویکھ کے وی اپنیاں اکھاں دے اتے ہتھ رکھ لیندیاں نیں یا پٹیاں بنھ لیندیاں نیں، انھیاں ہو گئیاں نیں؟ 5 اگست توں بعد مقبوضہ وادی دے وچ خوف دا راج جیہڑا اوہ ہجے تک قائم ہے۔ مودی حکومت نے کشمیر نوں دنیا دی سب توں وڈی جیل بنا کے رکھیا ہویا۔ ہر گلی دے وچ فوجی کھڑا ہے، مسلح فوجی کھڑے نیں، ہر موڑ دے اتے خوف دا پہرا بٹھا کے رکھیا ہویا۔ کشمیریاں نوں اوہناں دے آپدے ہی گھر دے وچ قید کیتا ہویا۔ مواصلاتی نظام تہاڈے سامنے ہی ہے کہ بند کیتا ہویا ہے۔ نہ انٹرنیٹ چلدا ہے، نہ فون تے بندہ گل بات کر سکدا ہے، کیونکہ فون the service ہی معطل کیتی ہوئی۔ دنیا دا جیہڑا رابطہ ہے اوہ کشمیر دے نال نہیں جڑیا ہویا، کٹیا ہویا۔ اور ایہہ صرف اور صرف اک کوئی علاقائی تنازعہ نہیں ہیگا، ایہہ 1.5 کروڑ انساناں دی زندگی دا سوال ہے، اوہناں دے بنیادی حق خود ارادیت دا معاملہ ہے۔ کشمیری آپدے حق واسطے ڈٹے ہوئے نیں، مسلسل قربانیاں دیندے پئے نیں، اوہناں دا عزم اج وی اک پہاڑ طرح مضبوط ہے۔ اور پچھلے 7 سالاں دے وچ بھارتی درندگی دیاں تمام جیہڑیاں حداں سی، اوہ پار ہو گئیاں نیں۔ اک رپورٹ دے مطابق جیہڑی قابض فورسز نیں، اوہناں نے 1100 توں زیادہ جیہڑے کشمیری نیں، اوہناں نوں شہید کیتا ہے۔ اور جرم کی سی اوہناں دا؟ اوہناں دا جرم صرف اینا سی کہ اوہ اپنی آزادی منگدے پئے سی۔ انٹرنیشنل ہیومن رائٹس کمیشن دے اعداد و شمار اگر تسی دیکھ لو تاں بندے دا دل کنب جاندا یار۔ اوتھے بھارتی فوج نے 7151 جیہڑے نیں افراد، اوہناں نوں اغوا کیتا اور اوہناں دے وچ 4190 لوک نیں جیہڑے ہجے وی لاپتہ نیں اور اوہناں دے والدین جیہڑے نیں اوہناں دی راہ تکدے پھردے۔ اوہناں دیاں ماواں اج وی ہر روز روندیاں نیں۔ سال 2025 دے صرف اور صرف پہلے 8 ماہ the data اگر تسی اوہ دیکھو تاں اس عرصے دے وچ بھارتی فوج نے غیر قانونی حراست دے وچ 113 کشمیریاں نوں شہید کیتا، جدکہ عدالتی حراست دے وچ 1535 بے گناہ کشمیریاں نوں بے دردی نال مار دتا گیا۔ کی ایہہ کھلا قتل عام نہیں ہے؟ مقبوضہ کشمیر دے وچ بھارتی فوج دا ایہہ ظلم، ایہہ ختم ہون دا ناں ہی نہیں لیندا پیا۔ برطانوی اخبار جیہڑا ہے، اوہنے وی جیہڑے نیں خوفناک انکشافات کیتے نیں۔ مقبوضہ وادی توں 2000 توں زیادہ اجتماعی قبراں ملیاں نیں اور ایہناں قبراں دے وچ لاشاں کیندیاں سی؟ کون لوک نیں ایہہ؟ ایہناں دا قصور کی ہے؟ بھارتی حکومت دے کول ایہدا کوئی جواب نہیں ہوندا۔ مقبوضہ کشمیر دے وچ 10 لکھ توں زیادہ بھارتی فوجی موجود نیں، یعنی 10 لکھ فوج جیہڑی ہے اوہ صرف کشمیر چ تعینات کیتی ہوئی ہے ظلم دے انبار لاؤن واسطے۔ ایہناں فوجیاں نوں کالے قوانین دے تحت تحفظ وی حاصل ہوندا ہے اور ایہناں نوں فیر قانون توں استثنیٰ وی ملیا ہویا ہے، یعنی ایہہ قانون دی پکڑ توں آزاد نیں۔ ایہہ چاہے کسے نوں گولی مارن، چاہے کسے دا گھر ساڑن، ایہناں نوں کوئی پچھن دسن والا نہیں اور نہ ایہہ کسے نوں جواب دین والے نیں۔ کی ایہی بھارت دی ماورائے عدالت دیاں کارروائیاں نیں؟ بھارتی مظالم نے کشمیریاں دی جیہڑی معیشت ہے اوہ تباہ و برباد کر کے رکھی ہوئی ہے۔ مسلسل بندشاں دے کر کے کاروباری زندگی اوہ ختم ہو چکی ہے۔ جیہڑی ایہہ سیاحت جیہڑا ہیگا ہے، اس توں وابستہ 44,500 کشمیری نیں، اوہ بیچارے بے روزگار نیں۔ اوہناں دے گھراں دے چولہے نیں، اوہ ٹھنڈے پئے نیں۔ اوہناں دے بچے فاقے کرن تے مجبور نیں۔ مودی سرکار جیہڑی ہے، اوتھے دی آبادی دا جیہڑا تناسب ہے، اوہ چاہندی ہے بدلنا۔ اوہ باہر توں ہندوآں نوں لیا کے اوتھے آباد کردی پئی ہے تاکہ ساڈا قبضہ ہووے ایتھے، مسلمان ختم کیتے جان ایتھوں۔ اوہ کشمیریاں نوں اوہناں دی آپدی زمین دے اتے اقلیت بنانا چاہندی ہے کہ تسی بہت تھوڑے جیہے ہو، زیادہ ایتھے ہندو آباد نیں۔ اور ایہہ کوئی معمولی گل نہیں ہیگی، ایہہ بڑی گہری سازش ہے۔ اک انتہا پسند ہندو سلطنت قائم کرن دا اک خواب۔ اج پاکستان سمیت دنیا بھر دے وچ یوم استحصال منایا جاندا پیا۔ پورا پاکستان آپدے کشمیری جیہڑے بھین بھرا ہیگے نیں، اوہناں دے نال کھڑوتا ہویا اے۔ ملک دے کونے کونے دے وچ ریلیاں کڈھیاں جا رہیاں نیں۔ اسلام آباد دے ڈی چوک دے اتے عوام دا جیہڑا سمندر اے، اوہ دیکھن نوں ملیا۔ وفاقی وزیر امیر مقام نے ریلی دے نال خطاب کیتا اور واضح کیتا اے کہ بھارت دا یکطرفہ اقدام قبول نہیں ہیگا۔ مقبوضہ کشمیر دے وچ کوئی وی باہر دا بندہ آباد نہیں ہو سکدا۔ کراچی دے وچ پیپلز سیکرٹریٹ توں مزار قائد تک جیہڑی نا واک ہوئی اے۔ صوبائی وزیر سعید غنی نے مودی حکومت دی شدید مذمت کیتی اے اور آکھیا اے کہ مودی فاشزم جیہڑا اے نا، اوہنوں ایہہ فروغ دیندا پیا۔ پشاور دے وچ گورنر فیصل کریم کنڈی نے ریلی دی قیادت کیتی اے اور اس عزم دا اظہار کیتا اے کہ اوہ دن دور نہیں ہیگا جدوں کشمیر آزاد ہوئے گا۔ پاکستانی قیادت دا پیغام بالکل واضح اور دو ٹوک اے کہ صدر مملکت آصف علی زرداری نے اک بہت وڈا بیان جیہڑا دتا اے، اس بیان دے وچ اوہناں نے آکھیا کہ جنوبی ایشیا دا امن کشمیر دے نال جڑیا ہویا اے۔ بھارت دے غیر قانونی اقدامات ایہہ قانون نوں نہیں بدل سکدے۔ پاکستان جیہڑا اوہ ہر سطح دے اتے کشمیریاں دی حمایت جاری رکھدا اے اور جاری رکھے گا۔ وزیر اعظم شہباز شریف نے آکھیا کہ بھارتی اقدامات جیہڑے نیں اوہ بین الاقوامی قوانین دی خلاف ورزی نیں اور پاکستان دنیا دے ہر جیہڑا نا اوہ فورم دے اتے کشمیریاں دی آواز چکدا اے۔ نائب وزیر اعظم اسحاق ڈار نے وی ایہہ مطالبہ کیتا اے کہ مسئلہ کشمیر اقوام متحدہ دیاں جیہڑیاں قرارداداں نیں، اوہدے مطابق حل ہونا چاہیدا اے۔ پاکستان دی جیہڑی اعلیٰ عسکری قیادت اے، اوہنے وی کشمیریاں دے نال اظہار یکجہتی کیتا اے۔ فیلڈ مارشل اور تمام سروسز جیہڑے نیں، جیہڑے چیف نیں، اوہناں نے اک مضبوط پیغام دتا اے۔ مسلح افواج کشمیریاں دی جدوجہد واسطے، آزادی واسطے نال کھڑی اے۔ I S P R دے مطابق اشتعال انگیز بیانات دے نال خطہ تباہ ہوئے گا اور خطے دا امن کبھی پائیدار نہیں بن سکدا۔ بھارتی مظالم دے اتے شدید تشویش دا وی اظہار کیتا گیا۔ پاکستانی قوم اور افواج آپدے کشمیری بھراواں دے بالکل نال کھڑی اے، لیکن افسوس دی گل ایہہ اے کہ عالمی برادری چپ کر کے بیٹھی اے۔ ایہنوں کنا چر ہو گیا سمجھاندے ہوئے کہ دیکھو یہ ہو رہا ہے، بھئی آہ کرن دی ضرورت اے، نہیں۔ پچھلے کنے عرصے توں آپاں صرف ایہی بیانات دینے آں، جیہڑی میں تحریر تہانوں پڑھ کے سنائی اے، ایہی کردے آں کہ ہم نے یہ مدعا اٹھا دیا ہے، یہ معاملہ ایسے حل ہونا چاہیے، لیکن یہ معاملہ جوں کا توں ہے۔ کیوں؟ کیونکہ ایہدی وجہ ایہہ اے کہ عالمی برادری وچ اپنا ان پٹ نہیں پاندی ہیگی۔ وڈیاں وڈیاں طاقتاں جیہڑیاں نیں، اوہ آپدے مفادات دی خاطر بالکل چپ کر کے بیٹھیاں نیں۔ انسانی حقوق دے علمبردار ادارے ایہہ ستے پئے نیں، جاگدے ای نہیں پئے۔ کی کشمیری انسان نہیں اے؟ کی اوہناں دے خون دی کوئی قیمت نہیں اے؟ عالمی برادری جیہڑی اے نا، ہن اوہنوں کم از کم جاگنا چاہیدا اے اور بھارت دا ایہہ بھیانک چہرہ دنیا دے سامنے بے نقاب ہونا چاہیدا اے۔ عالمی اداریاں نوں آپدی مجرمانہ جیہڑی خاموشی اے، ایہہ وی توڑنی پئے گی۔ اقوام متحدہ نوں فوری طور دے اتے اپنی ذمہ داری پوری کرنی پئے گی۔ بھارتی افواج دی جیہڑی خون دی ہولی اے، ایہہ بند کروانی پئے گی۔ کشمیریاں نوں اوہناں دا بنیادی حق دینا پئے گا، اوہناں دی رائے نوں تسلیم کرنا پئے گا۔ کشمیری عوام نوں اوہناں دے مستقبل دا فیصلہ ایہہ خود کرن دین دی اجازت ہونی چاہیدی اے اور ایہی خطے دے وچ پائیدار امن دی اک واحد ضمانت ہوئے گا۔ کشمیریاں دیاں قربانیاں کدی وی ضائع نہیں جان گیاں۔ ظلم دی ایہہ رات جیہڑی اے، ایہہ لمی ضرور ہو گئی اے، لیکن ختم ہوئے گی۔ کشمیریاں دے صابرانہ عزم دی جیہڑی اے نا، اوہ جت ہوئے گی اور آزادی جیہڑی صبح اے، اوہ ضرور دیکھن نوں ملے گی اور بھارت دا غاصبانہ قبضہ ایہہ ضرور ختم ہوئے گا۔ حق اور سچ دی فتح ہوئے گی۔ لیکن سوال فیر وی ایہی اے کہ بس گلاں واہوا لچھے طرح کرنیاں آندیاں نیں، صرف بیانات کافی نہیں ہوندے۔ ایہہ مذمتی الفاظ جیہڑے نیں، ایہہ زخم نہیں بھر سکدے، ہرگز نہیں۔ ایہدے واسطے اک واری فیر کوٹ کرنا چاہواں گی کہ عالمی برادری نوں جاگنا پئے گا اور جو معیار دنیا دے سامنے تنازعات دے اتے لاگو ہوندا اے، اوہی معیار جیہڑا اوہ کشمیر دے اتے لاگو ہونا چاہیدا اے۔ اقوام متحدہ دیاں جیہڑیاں قرارداداں نیں، ایہہ کدوں تک صرف اور صرف کاغذاں تک ہی محدود رہن گیاں یا ایہدے وچ دبیاں رہن گیاں؟ کشمیریاں نوں استصواب رائے دا پورا پورا حق اے، ایہہ کدوں ملے گا؟ تسی ایہہ سوچو کہ جو ادارے انسانی حقوق دے دعویدار نیں، اوہ کتھے نیں؟ جو تنظیماں ہر جگہ تے انصاف دی گل بات کردیاں نیں، اوہ کتھے نیں؟ اوہ کشمیر دے اتے کیوں چپ بیٹھیاں نیں؟ ایہہ خاموشی محض اک بے حسی نہیں اے، ایہہ خاموشی ظلم دے وچ وی شراکت داری اے۔ اور تاریخ اس خاموشی نوں وی کدی معاف نہیں کرے گی۔ ظلم تاں اوہنے معاف نہیں کرنا، اوہنے ایہہ خاموشی وی معاف نہیں کرنی۔ ایہہ مسئلہ صرف علاقے دا نہیں ہے، ایہہ کوئی سرحدی تنازعہ نہیں ہے۔ ایہہ 1.5 کروڑ جیہڑے انسان نیں، اوہناں دا بنیادی حق ہے، اوہناں دے حق خود ارادیت دا مسئلہ ہے۔ اور جدوں تک ایہہ مسئلہ حل نہیں ہوندا تے امن سوچنا وی نہ، ایہہ صرف اک خواب رہوے گا۔ سو جیہڑے بینگ پاکستانی ساڈے جیہڑے دل نیں، اوہ اج وی کشمیریاں دے نال دھڑکدے نیں، ٹھیک ہے؟ اور تہاڈی جیہڑی آہ ہے، اوہ ساڈی آہ ہے۔ تہاڈی ہر جدوجہد جیہڑی ہے، اوہ ساڈی جدوجہد ہے۔ سو لہٰذا ایہہ جیہڑا نام نہاد بھارت ہیگا، ایہہ سن لوے کہ زنجیراں پاؤن دے نال حوصلے نہیں ٹٹدے اور گولیاں جیہڑیاں ہے، ایہناں دی تڑ تڑ جیہڑی ہے، اوہ سچائی نہیں دبا سکدی۔ کشمیر پاکستان دی شہ رگ ہے اور شہ رگ دے اتے ہتھ پاؤن آلیاں دا ہتھ ایہہ کٹیا وی جائے گا۔ اوہ دن دور نہیں ہیگا، چھیتی آئے گا۔ بہرحال، پروگرام دے وچ اک بریک شامل کردے ہاں، بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور مشرق وسطیٰ دی صورتحال دے بارے دسدے ہاں۔ مشرق وسطیٰ دی جنگ امریکہ دے گل دے وچ جیہڑا نا اوہ ہڈی بن کے پھس چکی ہے اور سپر پاور کہلوان والا ملک ہن جیہڑا نا اوہ بالکل گوڈیاں دے بھار آ کے ہتھ جوڑ کے مجبور جیہا ہو گیا۔ امریکی غرور اور تکبر دا غبارہ جیہڑا ہے، اوہدے وچوں ہوا نکل چکی ہے۔ امریکہ دا جدید ترین ہتھیاراں دا ذخیرہ تقریباً کی بلکہ ختم ہو چکیا ہے۔ پینٹاگون دے کولے ہن مزید جنگ لڑن دی صلاحیت کہندے آ باقی نہیں ہیگی۔ ایران دے نال پنگا لینا ڈونلڈ ٹرمپ نوں انتہائی پے گیا بھارا۔ ہن امریکہ ایران توں ڈیل کرن واسطے سخت بے چین اور بے تاب نظر آندا پیا ہے۔ کی امریکہ دا بارود واقعی مک گیا؟ کی دنیا دی سب توں وڈی فوجی طاقت ہن تباہ ہون لگی ہے؟ اک رپورٹ جیہڑی آئی ہے، اوہ کہندی ہے کہ جی امریکہ دے گھر دی جیہڑی گل ہے نا، اوہ چوراہے دے وچ لیا کے اس رپورٹ نے رکھ دتی ہے۔ امریکی فوج آپدے جیہڑے میزائلز نیں، اوہناں دا 80% ذخیرہ استعمال کر چکی ہے اور جیہڑے پیٹریاٹ میزائل نیں، اوہناں نوں وی لگ بھگ تقریباً کوئی 50% ذخیرہ ہویا ہے اوہدا، تے اوہ وی اڈ گیا۔ طویل فاصلے تک جیہڑے مار کرن والے امریکی میزائل نیں، اوہ وی ہن ناپید ہوندے پئے نیں۔ ہتھیار اور گولہ بارود دی اس شدید ترین کمی نے ٹرمپ نوں مزید خوفزدہ کر دتا ہے اور اسی خوف دے کر کے ٹرمپ ایران دے اتے وڈے پیمانے دے حملے منسوخ کرن تے مجبور ہے۔ جیہڑا کہندا سی نا کہ میں ختم کر دوں گا ایران کو، میں یہ کر دوں گا، میں وہ کر دوں گا، کچھ بچے گا تاں کچھ کرے گا نا، بچیا ہی کچھ نہیں۔ امریکی حکام دی جیہڑی راتاں دی نیند ہے نا، اوہ تقریباً حرام ہو چکی ہے اور اوہناں نوں ایہہ ڈر ہے کہ بھئی ایہہ ذخائر کتے بالکل ہی خالی نہ ہو جان۔ ہن اگر چین یا جیہڑا روس ہے، ایہدے نال کوئی نواں تصادم ہو گیا، تاں فیر امریکہ کی کروگا؟ تاں فیر امریکہ آپدا دفاع کداں کروگا؟ حالانکہ پینٹاگون اور وائٹ ہاؤس اس شرمناک رپورٹ نوں کہندے پئے نیں کہ یہ ٹھیک رپورٹ نہیں ہے، یہ غلط ہے، ایسا کچھ بھی نہیں ہے، ہمارے پاس ابھی بھی بہت کچھ پڑا ہے۔ لیکن حقیقت نوں چھپانا ناممکن ہو چکیا ہے۔ جنگ دا میدان ہن امریکی کنٹرول توں جیہڑا نا مکمل طور توں باہر نکلدا پیا ہے۔ بوکھلاہٹ دا شکار صدر ٹرمپ ہن میڈیا دے سامنے آ کے صفائیاں دیندا پھردا ہے۔ ٹرمپ دا کہنا ہے کہ ایران دے معاملے دے اتے کافی پیش رفت ہوندی پئی ہے اور تقریباً اگلے کوئی 48 گھنٹیاں دے وچ سارا کچھ کھل کے سامنے آ جائے گا۔ اور ٹرمپ نے اس گل دا اعتراف کیتا ہے کہ گزشتہ دناں دے وچ ایران دے نال پورا دن میری گل بات ہوندی رہی ہے اور اسی بڑی ڈیٹیل گفتگو کیتی ہے کہ جی مذاکرات ساڈے بڑے پازیٹو ہوندے پئے نیں اور دن وی ساڈا کافی چنگا لنگھیا۔ ٹرمپ ہن ہتھ جوڑ کے کہندا پھردا ہے کہ بھئی ایہہ ایران واسطے جیہڑا نا اوہ معاہدہ کرن دا اک آخری موقع ہے۔ لیکن سوال ایہہ پیدا ہوندا ہے کہ آخر دھمکیاں دین والا امریکہ اچانک ایہہ اینا نرم جیہا کداں ہو گیا؟ کداں ہو گیا بھئی؟ امریکہ دی اس عاجزی اور بے بسی دی سب توں وڈی وجہ آبنائے ہرمز دی بندش ہے۔ ایران نے دنیا دی جیہڑی معاشی شہ رگ ہے نا، اوہنے پھڑ لئی ہے۔ اوہنوں پتہ ہے کہ بھئی اگر میں اس پوائنٹ دے اتے کوئی ناکہ کراں گا نا اگر بند، تے اوہ سارا کچھ، پوری معیشت بند ہوندی ہے دنیا دی۔ اوہنے اس رگ نوں پھڑ لیا۔ ایون کہ عرب میڈیا دا ایہہ دعویٰ ہے کہ ایران علاقائی نگرانی دے وچ آبنائے ہرمز کھولن دے اتے آمادہ ہو گیا۔ آبنائے ہرمز نوں تجارتی جہازاں دے ذریعے دوبارہ کھولن دا جیہڑا اعلان ہے، اوہ تقریباً کوئی کچھ گھنٹیاں بعد جیہڑا نا ہو جائے گا۔ ایران نے اس حوالے توں پاکستان نوں وی اک پازیٹو جیسچر یا سمجھ لو کہ اشارہ دتا ہے۔ امریکہ اس ویلے ایران دے سامنے بالکل ہی بے بس ہویا پیا اور کہندا کہ پلیز یار ایران، بس کر جا، اسی تینوں چھیڑ بیٹھے ہاں۔ ساڈے کولوں غلطی ہو گئی، سانوں نہیں پتا سی کہ بئی ساڈے نال ایہہ ہوئے گا۔ ہن من جا، کوئی پیار محبت کردے آں یار، مطلب من جاؤ یار، معاہدہ کر لیتے ہیں۔ ایہہ اچانک چینج آیا ہے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو جیہڑے نیں، اوہناں نوں وی مجبوراً بولنا پیا ہے۔ حالانکہ مارکو روبیو وی بڑیاں بڑیاں جیہڑیاں نیں بڑکاں ماردا سی۔ اوہنے اعتراف کیتا ہے کہ آبنائے ہرمز دے اتے ایران دے نال مذاکرات ساڈے چنگے ہوندے پئے نیں۔ اوہناں نے آکھیا کہ ہرمز توں متعلق معاہدہ بہت چھیتی ہو جائے گا۔ قطری حکام دا کہنا ہے کہ ثالثاں دے ذریعے فریقین دے وچ جیہڑے سنجیدہ مذاکرات نیں، اوہ ہجے وی مسلسل جاری نیں اور بہت چھیتی دنیا دے سامنے اک بہت وڈی پیش رفت جیہڑی نا اوہ آئے گی۔ امریکہ، ایران اور عمان ہن آبنائے ہرمز دے وچ جیہڑا نا اوہ جیہڑی بحری آمد و رفت ہے، اوہ بحال کرن واسطے اک عبوری معاہدہ کرن جا رہے نیں اور بڑا نیڑے پہنچ گیا ایہہ معاہدہ۔ اور اس بریک تھرو دا باضابطہ جیہڑا اعلان ہے، اوہ وی اسی کر دیواں گے۔ امریکی اک نشریاتی ادارہ ہے، اوہنے اس سفارتی پیش رفت دی جیہڑی اندرونی کہانی ہے، اوہدے اتوں وی پردے چکے نیں۔ اس رپورٹ دے وچ آکھیا گیا کہ ایہہ مجوزہ جیہڑا ہے، اوہ عبوری معاہدہ 7 دناں دے وچ وچ ہوئے گا اور اس نظام دے تحت آبنائے ہرمز دے وچ داخل ہون والے تجارتی جہاز ایران دے سمندری راستے توں لنگھن گے، جدکہ واپس روانہ ہون والے تمام جہاز جیہڑے نیں، اوہ جان گے عمان دے سمندری راستے توں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ پورا نظام ایران دی براہ راست رابطہ کاری اور نگرانی دے وچ نافذ کیتا جائے گا۔ اور ایہدا مطلب ایہہ ہے کہ ہن سمندر دی بادشاہی جیہڑی ہے، اوہ ہوئے گی ایران دے کولے۔ معاہدے دی مدت دے دوران کسے وی تجارتی جہاز توں ٹول ٹیکس یا ٹرانزٹ فیس جیہڑی ہے، اوہ وصول نہیں کیتی جائے گی۔ اس سفارتی پیش رفت دا اصل مقصد امریکہ ایران دے درمیان حالیہ جنگ بندی نوں مضبوط بناؤنا ہے، تاکہ دونوں ممالک دے درمیان ایران دے جوہری پروگرام دے اتے دوبارہ مذاکرات دا جیہڑا نا سازگار جیہا ماحول پیدا ہو سکے۔ اور اس اہم سفارتی کامیابی دے پچھے عمان، قطر، پاکستان اور سعودی عرب، ایہہ اوہ ممالک نیں جنہاں دا کردار جیہڑا ہے اوہ نہایت اہم ہے۔ انہاں ممالک نے پچھلے چند ہفتیاں دے وچ دن رات اپنا اک کر کے نیند نہیں لئی۔ ایہہ سارے ممالک نے آکھیا کہ جی امریکہ اور ایران کی جنگ جب ختم ہوگی تبھی ہم سکون کی نیند سوئیں گے۔ ٹھیک ہے، اودوں دی نیند نہیں پوری کیتی انہاں ملکاں نے، اودوں دے لگے ثالثی کراؤن واسطے۔ تے آخر دیکھو، ثالثی دیاں راہواں ہموار کیتیاں نیں انہاں ملکاں نے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے گزشتہ ہفتے دے آخر دے وچ اس فریم ورک دی اصولی منظوری دے دتی سی، جدکہ ایران دی اعلیٰ ترین قیادت نے منگل دے دن ایہدی حتمی منظوری جیہڑی نا اوہ دین دا عمل وی مکمل کر لیا۔ اگرچہ تاحال امریکہ یا ایران دی طرفوں سرکاری طور دے اتے اس معاہدے دا کوئی اعلان نہیں کیتا گیا، لیکن ذرائع تصدیق کردے پئے ہے کہ امریکہ ہن مکمل طور دے اتے گوڈیاں بھار آ چکیا ہے۔ امریکی جنگی جنون دا جیہڑا جنازہ سی، اوہ موڈھیاں تے چک کے تے اوہ دفن ہو گیا۔ امریکہ دا خطے دے وچ جیہڑا وچھایا گیا ایہہ جال سی، ایہہ آپدے ہی پیراں دا جیہڑا نا اوہ جنجال بن گیا، اوہدی زنجیر بن گیا۔ ڈونلڈ ٹرمپ دی جیہڑی طاقتور صدر بنن دی جیہڑی کوشش سی، اوہ ناکام ہو گئی ہے۔ اور ایران نے ایہہ چیز ثابت کیتی ہے کہ جذبہ اور حکمت عملی دے سامنے ایہہ جیہڑے جدید ترین امریکی جیہڑے ہتھیار نیں، ایہہ جیہڑیاں ٹیکنیکاں نیں، ایہہ فیل ہو جاندیاں نیں۔ امریکہ دے جیہڑے خالی ہوندے ہوئے بارود دے ڈھیر نیں نا، اور جیہڑی ڈگدی ہوئی معیشت ہے، ایہنے دنیا دے سامنے ایہنوں رسوا کر دتا ہے۔ اور سپر پاور جیہڑا تاج ہے نا، جیہڑا سر تے پایا ہویا ہے، اوہ بس ڈگن ہی والا ہے، زمین دے اتے آئے گا۔ اور اگر امریکہ نے ہن وی اپنی جیہڑی عقل ہے، جیہڑی کہندا نا کہ ہمارے پاس ہی ساری ہے، امریکہ ایہی کہندا ہے کہ جی وزڈم جیہڑا نا پوری دنیا وچ ہے ہی نہیں کسے کول، صرف میرے کول ہے۔ اور اگر ہجے وی ایہنے اپنی ایہہ عقل استعمال نہ کیتی اور جنگ دی کوئی اگلی اگ بھڑکاؤن دی کوشش کیتی، تاں نتیجہ جیہڑا ہن امریکہ دے سامنے ہے، اس توں وی زیادہ خطرناک ہوئے گا۔ امریکہ دا وجود عالمی نقشے دے اتے اک وچارے جیہے ملک دا بنیا پیا، بے بس جیہا ملک۔ مشرق وسطیٰ دے وچ ہن امریکہ دی منمانی دا جیہڑا دور ہے نا، ایہہ ہمیشہ ہمیشہ واسطے ختم ہو چکیا ہے۔ اور ایہی وجہ سی کہ ڈونلڈ ٹرمپ بار بار دھمکیاں دیندا سی۔ ہن دنیا صرف اور صرف طاقت دی بجائے برابری اور حق دے اصولاں دے اتے چلے گی۔ ایہہ چیز ثابت کیتی ہے ایران نے۔ امریکہ واسطے ہن نکلن دا صرف اک ہی راہ بچدا ہے کہ اوہ آپدی جیہڑی شکست ہے اوہ تسلیم کرے اور خاموشی دے نال پچھانہہ ہو جاوے۔ سپر پاور دا غرور خاک چ مل گیا۔ ایران دی سخت حکمت عملی نے امریکی طاقت، جیہڑے اپنے آپ نوں طرم خان سمجھدے سی نا، اوہ سب کجھ ملیامیٹ کرتا اے۔ جیہڑا ملک کل تک دنیا دے اتے حکم چلاندا سی، اج اوہ وچارا آپدی ہی بقا دی جنگ لڑدا پھردا اے۔ تاریخ گواہ رہوے گی کہ مشرق وسطیٰ دی ایہہ جنگ امریکہ دے جیہڑا نا اوہ گل دی ہڈی بن کے رہ گئی۔ لیکن ہن سوال ایہہ وی ہے کہ جیہڑی ایہہ جنگ ہے، ایہدا بوجھ چکے گا کون؟ کون کس پوزیشن چ آوے گا آؤن والے ٹائم دے وچ؟ کی واشنگٹن بیک وقت ایران، چین اور روس ورگے محاذاں واسطے اپنی طاقت محفوظ رکھ سکے گا؟ یا ایران نے امریکی جنگی منصوبہ بندی دی جیہڑی کمزوری ہے، اوہ سامنے لیا کے رکھ دتی ہے؟ سوال ایہہ وی ہے کہ اگر جنگ ہی فیصلہ کن راستہ ہیگی سی، تاں فیر مذاکرات دے وچ اینی چھیتی کیوں کیتی؟ اگر مذاکرات ہی راستہ ہیگے سی، تاں فیر جنگ کیوں کیتی؟ کی امریکہ واقعی ایران نوں شکست دین واسطے نکلیا سی، یا ایران دے اتے فوجی دباؤ پا کے مذاکرات دی ٹیبل دے اتے آپدیاں شرطاں منواؤنا چاہندا سی؟ اگر مقصد صرف دباؤ پاؤنا سی، تاں فیر جنگ نے امریکہ نوں اینی جیہڑی بھاری قیمت آ، اوہ چکان دے اتے مجبور کیوں کیتا؟ ایہہ سوالات جیہڑے ہیگے نیں، ایہہ امریکہ واسطے خود ایہناں دا جواب لبھنا بڑا مشکل ہویا پیا۔ بہرحال، اک بریک لینے آں پروگرام دے وچ اور بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ گل کردے آں اسرائیل دے بارے چ۔ اسرائیل نے لبنان دے وچ جیہڑی اوہدی وحشت اور بربریت سی نا، اوہدیاں کوئی اک دو حداں نہیں، بلکہ کئی حداں، ساریاں حداں پار کر دتیاں نیں۔ جنوبی لبنان دی جیہڑی فضا نے، اوہدے وچ اک واری فیر موت دا جیہڑا زہر ہے، اوہ گھلدا پیا۔ ملٹری آپریشن دے نام دے اتے قابض اسرائیلی جیہڑی فوج ہیگی ہے، اوہنے معصوم شہریاں دا جیہڑا نا اوہ قتل عام شروع کر دتا ہے اور اوہناں دے اتے ممنوعہ فاسفورس جیہڑا بمب ہے، اوہ برسا دتا ہے۔ عالمی قوانین دی کھلم کھلا جیہڑا نا اوہ خلاف ورزی کیتی گئی ہے، بلکہ عالمی قوانین نے تاں کجھ سمجھیا ہی نہیں ہیگا۔ انسانی حقوق دیاں جیہڑیاں دھجیاں نیں، اوہ تاں ہمیشہ توں اسرائیل بکھیردا ہی ہے، اوہنے اک واری فیر بکھیر دتیاں نیں۔ لبنان دی جیہڑی سرکاری خبر رساں ایجنسی ہے، اوہنے اک سمجھ لو کہ لرزہ خیز جیہڑی تباہی ہے، اوہدے اتوں پردہ چکیا۔ رات دی تاریکی دے وچ داغے گئے فاسفورس جیہڑیاں گولیاں نیں، اوہ زیتون دے سرسبز باغات اور صنوبر دے قدیم جیہڑے جنگلات نیں، اوہناں دے اتے راکھ دا ڈھیر بن کے جیہڑا نا اوہناں نوں بدلی کرتا۔ اوہدے وچ درخت جیہڑے نیں سارے سڑ گئے اوتھے، زمین چیخدی رہی اوتھے۔ مطلب کہ عالمی برادری دا جیہڑا ضمیر ہے، اوہ بالکل ہی مر چکیا ہے۔ ایہہ جیہڑا خونخوار اسرائیل ہے، ایہنوں نتھ پاؤن والا کوئی وی نہیں ہیگا۔ کی ایہہ قانون توں اتے ہے؟ ایہہ دنیا نوں اسرائیل چلاندا ہے؟ جو ایہدا دل چاہے گا، ایہہ اوہ کرے گا۔ اگر ایہدا دل چاہے گا، ایہہ فاسفورس بم سٹے گا۔ اگر ایہدا دل چاہے گا تاں ایہہ میزائل سٹے گا۔ ایہنوں کوئی پچھن دسن والا نہیں ہیگا۔ اک پاسے فاسفورس دی اگ اور بارود دی بو ہیگی ہے، دوجے پاسے سفارتی منافقت دا ڈرامہ وی جاری ہے۔ مطلب گل سمجھوں باہر ہی ہے نا فیر۔ امریکہ دی ثالثی دے وچ لبنان اور اسرائیل مذاکرات دا ستواں دور جیہڑا ہے، اوہ اٹلی دے دارالحکومت روم دے وچ شروع ہو چکیا ہے اور ایہہ 3 روزہ مذاکرات اٹلی دے وچ موجود امریکی سفارت خانے دی اک بند عمارت دے وچ ہوندے پئے۔ اس ڈرامے دے وچ دونوں پاسے جیہڑی عسکری اور تکنیکی وفود نیں، اوہ وی شرکت کردے پئے۔ اسرائیلی فوج دے اعلیٰ حکام جیہڑے نیں، اوہ آپدے ہتھ خون دے نال دھو کے چنگی طرح تے فیر مذاکرات دی ٹیبل دے اتے آ کے بہہ گئے۔ عرب میڈیا دے مطابق مذاکرات دے وچ سرحدی تنازعات اور سیکیورٹی امور دے اتے وی گل بات ہوندی پئی ہے۔ لیکن ایہہ دسو کہ کی بمباری دے جیہڑے سائے نیں، ایہناں دے وچ وی ایتھے بمب ہووے، اوہدے تھلے بہہ کے امن دی گل بات وی ہووے، ایہہ ہو سکدا ہے؟ ایہہ ممکن ہے؟ کی ایہہ گل بات صرف اسرائیل نوں مزید وقت دین واسطے اک ٹائم گین کرن دا اک طریقہ ہے؟ امریکہ اس سارے کھیڈ دے وچ نا اوہ منصف بن کے سامنے آندا پیا، لیکن ایہدا جیہڑا زیادہ جھکاؤ ہے، اوہ آبویسلی اسرائیل ول ہے۔ واشنگٹن مسلسل دباؤ پا کے جیہڑا حزب اللہ ہے، اوہنوں مکمل طور دے اتے غیر مسلح کرنا چاہندا ہے۔ امریکہ ایہنوں پائیدار امن دی بنیادی شرط قرار دیندا پیا۔ دوجے پاسے اسرائیل جنوبی لبنان دی تعمیر نو اور سرحدی حد بندی واسطے جیہڑے ورکنگ گروپس نیں، اوہ قائم کرن واسطے مطالبات کردا پیا۔ لیکن سوال ایہہ ہے کہ جیہڑا ملک سرحداں نوں مسلسل پامال کردا پیا، اوہ حد بندی دا ڈرامہ فیر کیوں رچاندا پیا؟ کی فاسفورس بم برسا کے تعمیر نو دی جیہڑی گل بات کرنا، ایہہ مذاق جیہا نہیں لگدا؟ ایسی دوران لبنان دی اندرونی سیاست دے وچ وی شدید زلزلہ دیکھن نوں ملیا۔ لبنانی جیہڑے وزیراعظم نیں، اوہناں نے آپدی ہی سرزمین دے جیہڑے نیں نا، اوہ جیہڑے دھڑے ہیگے نیں، اوہناں دے اتے کافی سخت تنقید کیتی ہے۔ اوہناں نے حزب اللہ دا نام لئے بغیر ہی ملک نوں جنگ دے وچ دھکیلن واسطے جیہڑا گروہ ہے نا، اوہدی حکومتی فیصلے دے اتے اثر انداز اوہنے کہیا کہ جی ہوندے پئے ہے۔ لبنانی وزیراعظم دے مطابق حزب اللہ ملکی فیصلیاں نوں بیرونی ایجنڈے دے نال جوڑدی پئی۔ اور اوہناں نے آکھیا کہ جی لبنان نوں ناحق اور غیر ضروری جنگاں دے وچ دھکیل کے دراصل اسرائیل دی وڈی مدد کیتی گئی ہے۔ اور وزیراعظم نے ایہہ وی واضح کیتا ہے کہ بیرونی ایجنڈے دی خاطر ملک نوں داء دے اتے لاؤن والے خودمختاری دا نام نہیں لے سکدے۔ ایہہ سخت ردعمل جیہڑا نا اوہ حزب اللہ دے سربراہ نعیم قاسم دے حالیہ بیان توں بعد سامنے آیا ہے۔ نعیم قاسم نے لبنان دے اتے اسرائیلی حملیاں نوں روکن واسطے ایرانی کردار نوں کھلے عام جیہڑا نا اوہدی تعریف کیتی ہے اور اوہناں نے دعویٰ وی کیتا ہے کہ 18 جون نوں ایران اور امریکہ دے درمیان جو معاہدہ ہویا سی، ایہدی وجہ توں اسرائیلی حملے رکے سی۔ نعیم قاسم نے لبنانی حکومت دے اتے وی زبردست تنقید کیتی ہے اور اوہناں نے الزام لایا ہے کہ لبنانی حکومت نے اسرائیل نوں مراعات دین واسطے کوئی کسر نہیں چھڈی۔ اندرونی سیاست جیہڑی ہے نا، اوہدے وچ کھینچا تانی ہوندی پئی ہے اور کھینچا تانی نے لبنانی عوام نوں مزید مشکلات دے وچ مبتلا کر دتا ہے۔ مشرق وسطیٰ دا پورا خطہ ہے، اس ویلے سمجھ لو کہ اگ دے دہانے دے اتے ہی بیٹھا ہویا ہے۔ غاصب اسرائیل صرف لبنان تک محدود نہیں ہیگا، بلکہ غزہ دے وچ وی ایہدا جیہڑا اک کھیڈ ہے، جیہڑی ایہدی پالیسی ہے، اوہ جاری ہے۔ حماس نے غزہ منصوبے دے اتے وی جیہڑا نا اوہ ہاورڈ آف پیس دے حالیہ بیان دے اتے شدید تحفظات دا اظہار کیتا ہے اور وضاحت وی منگی ہے۔ حماس دا ایہہ کہنا ہے کہ اوہ اس ویلے اس موقف دے اتے شدید بے چین نیں، جیہدے وچ اسرائیلی فوج دے انخلا نوں حماس توں بالکل ہی مکمل غیر مسلح ہون دے نال جوڑیا جا رہیا ہے۔ اور حماس نے ایہہ چیز واضح کیتی ہے کہ ہتھیار پانا اوہناں دے ایجنڈے دے وچ شامل ہی نہیں ہیگا۔ یعنی تسی سانوں تاں کہندے آ کہ بھئی اسی ہتھیار سٹ دئیے، اور آپ تسی اپنے ہتھیار سٹدے نہیں، آپ تسی اپنیاں فوجاں پچھاں کردے نہیں ہیگے۔ بھئی ایہہ گل تاں غلط ہے نا۔ عرب اور اسلامی ممالک دا جیہڑا صبر ہے، اوہ وی ہن جواب دیندا پیا۔ قطر نے غزہ امن منصوبے دے وچ تاخیر دا سارا ذمہ دار جیہڑا نا اوہ اسرائیل نوں قرار دتا ہے۔ مصر اور ترکیہ نے وی حالیہ اسرائیلی حملیاں اور بربریت دے اتے شدید الفاظ دے وچ تنقید اور مذمت کیتی ہے۔ لیکن صرف تنقید دے نال کم نہیں چلے گا۔ جدوں تک ایہہ فاشسٹ اسرائیل نوں عملی طور دے اتے نہیں روکیا جاندا، اودوں تک صرف لبنان، غزہ کی، بلکہ پورے خطے دے وچ امن دے بارے چ سوچیا وی نہیں جا سکدا۔ اور اگر ایہنوں نہ روکیا گیا تاں خطہ تباہ ہو جائے گا۔ ہن وی وقت جیہڑا نا اوہ ہیگا ہے کہ ایہنوں روکیا جاوے۔ اگر دنیا مل کے اس اسرائیل نوں جیہڑا نا اوہ ہتھ پائے گی تاں آبویسلی خطے دے وچ اک پائیدار امن آوے گا۔ اسرائیل دا دفاعی اور جارحانہ جیہڑا چہرہ ہے، ایہہ دنیا توں ڈھکیا چھپیا نہیں ہیگا۔ دنیا دے سامنے مکمل طور دے اتے بے نقاب ہو چکیا ہے اور اوہ مذاکرات دی ٹیبل دے اتے بہہ کے امن دی گل وی کرنا چاہندا ہے اور دوجے پاسے معصوم انساناں دے اتے جیہڑا ایہہ ممنوعہ کیمیکل جیہڑا ہیگا ہے، اوہ وی سٹدا ہے، اوہدا استعمال وی کردا ہے۔ اور روم دے سفارت خانے دے وچ ہون والے ایہہ مذاکرات صرف اک سمجھ لو کہ ایویں گونگلوآں توں مٹی لاہن دے مترادف ہی ہے، دکھاوا ہی نظر آندے ہے، حقیقت دے وچ تاں کجھ وی نہیں۔ جدوں تک فاسفورس بم گراؤن والے جیہڑے ہتھیار نیں یا جیہڑے ہتھ نیں، ایہناں نوں نہیں روکیا جاندا، اودوں تک کوئی معاہدہ کامیاب نہیں ہو سکدا۔ لبنان دے باغات جلدے پئے، عام شہریاں دے گھر جیہڑے نیں اوہ جلدے پئے نیں اور عالمی طاقتاں خاموش تماشائی بنیاں ہوئیاں۔ لیکن ظلم دی وی نا اک حد ہوندی ہے ویسے، اور کہندے آ نا کہ جدوں ظلم جب حد سے بڑھ جاتا ہے تو مٹ جاتا ہے۔ اور اسرائیل دی ایہہ دہشت گردی اور سفاکیت ایہدے آپدے زوال دا سبب بنے گی۔ اور تاریخ چک کے دیکھ لو، تاریخ گواہ ہے کہ بمباریاں اور ممنوعہ ہتھیار جیہڑے نیں، ایہہ کدی وی اک قوماں دے عزم نوں نہیں توڑ سکدے۔ کنے بم سٹے ہے لبنان دے اتے، غزہ دے اتے، کی بنیا؟ کی اوتھے دی عوام رک گئی، ڈر گئی؟ اور آہ جیہڑی مشرق، جیہڑی اسرائیل دے کر کے جیہڑی جنگ لگی ہوئی ہے ایران دے نال، کی ایران ڈر گیا؟ اوہناں دے سپریم لیڈر نوں شہید کر دتا گیا اور سمجھیا کہ جی شاید ہن ایہہ قوم ٹٹ جائے گی۔ کی ہویا؟ کجھ نہیں۔ اج اس گل نوں وی 6 مہینے ہون والے ہو گئے نیں، لیکن اوہناں دے عزم نوں تسی نہیں توڑ سکے۔ ایہہ چیزاں اس طرح ختم نہیں کیتیاں جا سکدیاں۔ لیکن کی اسرائیلی جیہڑا جنوبی لبنان توں جیہڑا پچھے ہٹن واسطے آمادہ ہوئے گا؟ اگر ہجے وی ایہنوں روکیا جاوے تاں کی لبنان آپدی سرزمین دے اتے ریاستی اختیار مضبوط اپنا کر سکے گا؟ کی حزب اللہ دے ہتھیاراں دا مسئلہ کسے ایسے فارمولے نال حل ہوئے گا کہ جو لبنان ہی جیہڑا نا اوہنوں قبول ہووے؟ کی امریکہ واقعی غیر جانبدار ہوئے گا؟ کی اوہ واقعی ایہدے وچ ثالث دا کردار ادا کرے گا، یا فیر واشنگٹن اسرائیلی مطالبات نوں ہی ترجیح دیوے گا؟ اور حالانکہ وچوں وچ ایہنوں امریکہ نوں پتہ ہے اس چیز دا کہ میں جنا ساتھ اسرائیل دا دتا ہے، اونی میری وی بدنامی ہوئی ہے۔ یعنی اسرائیل تاں بدنام ہیگا ہی سی، لیکن ایہدے نال ایہدا ساتھ دیندے ہوئے امریکہ دی وی بدنامی ہوئی ہے۔ اور پوری دنیا دے اتے جیہڑی امریکہ دی جیہڑی دھونس بنی ہوئی سی، اوہ اسرائیل دے کر کے ختم ہو گئی۔ ایہہ امریکہ نوں وی چنگی طرح پتہ ہے، لیکن ہن اندر کھاتے تہانوں پتہ ہی ہے کہ کیہڑیاں مجبوریاں نیں کہ امریکہ نوں وی اسرائیل دا ساتھ دینا پیندا ہے۔ ایہہ سوال اور بہت سارے سوالات ایہہ ہی نیں کہ جدوں تک ایہدا جواب نہیں مل جاندا، اودوں تک ایہہ معاہدے کرنا ایہناں دی کوئی وقعت اور حیثیت نہیں ہیگی۔ اور سوال ایہہ وی ہے کہ مذاکرات دے دوران جنوبی لبنان دے وچ جیہڑی اگ ہے، ایہہ کیوں بھڑکدی پئی ہے؟ پہلی گل تاں ایہہ ہے کہ ٹیبل تے آ کے بہن دی بجائے تسی ایہہ وی کرو کہ جیہڑی ایہہ بمباری ہے، جیہڑی ایہہ اگ ہے، پہلے ایہنوں تاں ٹھنڈا کرو۔ کی سفارت کاری دے پچھے وی جنگ جاری رہندی ہے یا جاری رہوے گی؟ جدوں مذاکرات جاری ہیگے ہے تاں اسرائیلی کارروائیاں ایہہ کیوں نہیں رکدیاں پئیاں؟ ایہدا جواب کیہنے دینا ہے؟ کی طاقت دے زور دے اتے امن قائم کیتا جا سکدا ہے؟ کی سرحدی مسئلہ کی بمباری دے نال حل ہوئے گا؟ کی لبنان دی خودمختاری دا فیصلہ ایہہ فوجی طاقت کرے گی؟ اگر مذاکراتی حل ہیگے ہے تاں فیر حملے بند ہونے چاہیدے ہے۔ اگر سفارتکاری ہی راستہ ہیگا ہے تاں فیر ایہہ جو خوف اور جیہڑی تباہی، جیہڑی فضا ہے، ایہہ ختم کرنی پئے گی۔ آخر کدوں تک لبنان دوسریاں دی جیہڑی جنگ ہے، اوہدا میدان بندا رہوے گا؟ اور خطے دے وچ دیکھو، اگر تسی دیکھو تاں ایہہ جیہڑی صورتحال چلدی پئی، اگر اوہنوں وی دیکھو تاں ہمیشہ ہر مسئلے دا حل، کوئی وی لڑائی جھگڑا ہو جاوے، کوئی معمولی جیہا اگر تنازعہ وی ہووے، تاں اوہ وی گل بات دے نال حل ہو جاندا ہے۔ تاں فیر ایڈے وڈے مسئلے جیہڑے نیں، ایہدے واسطے اپنا جیہڑا دفاعی نظام ہے، اوہدے ذخائر خالی کرن دی کی لوڑ ہے؟ امریکہ نے وی ایران دے اتے اپنے تقریباً تقریباً جیہڑے دفاعی نظام دے جیہڑے ذخائر سی، اوہ تقریباً خالی ہوندے پئے۔ اسی واسطے اوہ وی معاہدے واسطے اپنے گوڈے ٹیکدا پیا۔ سو لہٰذا اسرائیل نوں وی چاہیدا ہے کہ اس توں پہلے کہ اوہدا حال وی بالکل عین امریکہ ورگا ہو جاوے، تے اوہنوں وی ہن کوئی معاہدے دی گل بات کرنی چاہیدی ہے، تاکہ خطے دے وچ پائیدار جیہڑا امن ہے، اوہ آ سکے۔ ایہدے نال ہی پروگرام دا جیہڑا وقت ہے، اوہ ختم ہو گیا۔ تہاڈا ملاقات ہوئی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔